ناصر ناصر لو كده چاہیے او یار میں کوئی دسا نہیں دے پیر بیٹھے جنگل کبیز لیندا تے فورن شادی تھی وینے تساں شادی کرین دے نہیں میری اولاد نہیں میں دا پیا شادی تے لکھے ہیں تیرا ٹکر بھن کے کھا دے تو تے میری شادی کرین دا نہ میں کے پاسے لگنا تے میں باپ کولاں تے ہٹے کو تویز گرانے باپ او گال سن تا گال تا سن شادی تے کر اما مكوادي ابتر دي 16 سالا شادي تي گئی میں 30 سالا نتیا کر اتنا بنا تا کش کما کے بنا پر میں نہیں کھٹوا میں کما کے تا میری شادی تے تیرے شے کانی تو کہ شادی تو لائے تے پلے تیرے شے کانی پلے سارا کوئی میں تا کماتے ماشاءاللہ میں تا کما کے تے اتنے جو جوبن تے تو تو دے کے کیتا تو من ساتھ کیتا کے میں کو ونجا دے میں تعویذ گھنا دے اکبر کم کر ہاں بابے تے پلے شے کانی بابا تک میں دسنا ٹھیک ہے یار بابے کول میں کو ونجا دے او نہیں یار بابا تک میں دسنا اچھا ایتھے اے بابا ہاں اچھا یہ ویسے یہ بابا لبسی کیتھوں بابا اے بابا کچھ کرن نہ لبدا اے ایویں نہیں لبدا ایویں شادی سوکھے تھینے اے تیرے کول بابا ہوسی نا اچھا اس بابے تے پلے شے کانی وی اے بابا ہوسی اچھا شادی تیری میں منٹا منٹا ہوے نا اچھا نرگس سیما علیزا سیر علیزا سیر تے شادی تھی گئی ہر شے لب جی او جو بیاں تک نہیں ملتے او کھٹ گئی اچھا ان ایک دی جو شادی تھی گئی بیاں تے ہیں نا اچھا او بابا ملے سی کیتوں اے بابا بول نہ پوند بابے نا ہاں یہ کیتوں لب جی تیرے کول کیتوں یار اے کچھ کرن نال ایویں نہیں ہوندا کرن نال لبدا اے اچھا کیا کرنا پوسی نال میرے نال بڑا کچھ کرنا پوسی مزدوری کر او نہیں تھی میں تو میں تو محنت نہیں تھی مزدوری نہیں تھی میں تو محنت مزدوری کرے سے تے کاشے مل سی اچھا تو میں کو ولام چھوڑ تے اے تو ایڈے تے میں ویندا پیم تو ایڈو کیڈو آندا ہاں اس باب کول تھی کیا نا خیر ائی ہادی والے چکراں چا